ہاں جی، ہاں جی۔ اچھا۔ ہور ٹھیک ٹھاک؟ اچھا۔ او کیہدے نال فون تے لگی؟ کیوں، توں لے کے دتا اے مینوں؟ ہر ویلے فون تے لگی رہنی، میں لے کے دتا کہ نہیں؟ بیوی تاں توں میری ہے نا۔ تیری بیوی، توں مینوں فون لے کے دے، میں آپ لیا فون۔ اوئے آپ لیا، بلا وجہ توں فوناں تے لگی رہنی، ایہدا کوئی رکھن دا فائدہ ہے تینوں؟ فائدہ ہی اے، رکھیا تینوں استعمال وی تے کرنا نا۔ ایویں للیاں نہ ماریا کر، فائدہ جیہڑا تینوں۔ ایہدے نال کوئی سلائی والی مشین لے لیندی، کپڑے سیندی، بچیاں دے، وڈیاں دے، تے چار آنے آندے، ایہدے چوں تینوں پیسے ملدے نیں۔ شوق لئی رکھیا، شوق تے فیر رکھیا تے استعمال تے کرنا میں فون نوں نا۔ اوئے بہتیاں گلاں نہ سنا مینوں، شوق لئی رکھی، میرا دماغ نہ خراب کر۔ کیوں، تینوں کوئی مسئلہ اے؟ کی پریشانی تینوں میرے فون دی؟ اوئے اج کل ٹچ فون رکھنے صحیح نہیں ہوندے۔ او مینوں کی پتہ توں کیہدے نال گلاں کرن ڈئی ایں؟ کیہدے نال میں گلاں کرنیاں؟ توں صحیح ایں؟ او میں صحیح ہاں یا نہیں؟ بہتی بک بک نہ کر، ماراں گا تیرے کن والی۔ تے چل اندر، تے ہن اندروں باہر نہ نکلیں۔ مینوں بے وقوف سمجھنی توں؟ ٹچ فون رکھ لیندیاں نیں تے بندیاں نوں سچی گل نہیں دسدیاں۔ ہن مینوں کی پتہ کیہدے نال فون کرن ڈئی۔ واہ جی واہ۔ دونوں ایتھوں توڑ لینے۔ مکھو، گانا ہی سنا دے اج اک۔ گانا میں تینوں کیہڑا سناواں؟ کوئی وی سنا دے، فیر سبزیاں توڑیے، گھر جائیے تے جنگل۔ چل مینوں سوچن دے گانا ذرا۔ سنا دے مکھو۔ آہ والا بول دینی نوری، آ تینوں سیل کراواں۔ آہ بولاں؟ بول دے۔ آ تینوں سیل کراواں، آواں، آ تیرے صدقے جاواں، آ تینوں چپس کھواواں، آ تینوں لندن گھماواں، آ۔ کر ایڈی سوہنی تیری آواز اے، تیری آواز سن کے تے پنچھی وی ڈگن ڈئے نیں، بندے ڈگ ڈگ مرن ڈئے نیں۔ تے آ گنا کھائیے، میرا دل کرن ڈیا توڑیے گنا۔ چلا نوری۔ گنا توڑ میرے نال۔ نہیں، توڑ لا نالے، چھیتی کر نوری، تے گھر جانا اے۔ گنا توڑیے تے فیر گھر جائیے، اینا گندا رستہ۔ اوئے، ایڈیاں سوہنیاں کڑیاں کدھر آئیاں اے؟ او پریاں ہی لگن ڈیاں اے ببچھا۔ نوری آوے چلے آں۔ اوئے تے گنے کھا رہیاں اے۔ گنا توڑ تے گھر چلیے۔ چلا۔ سوہنیاں کڑیاں کتھوں آئی؟ کیہڑے پنڈ چوں؟ اوئے، تیرے گھر ماں بھین نہیں ہے؟ اوئے بدتمیز ہو رہا ہے، دفع ہو۔ ایڈی سوہنی۔ جا تے اپنا کم کر جا کے۔ نہیں تے پتہ نہیں، چل پراں نوں۔ جا اپنا کم کر جا کے۔ ایڈی سوہنی کڑی کدھر آئی؟ تینوں گھر کم نہیں ہے؟ ہے کم، مینوں بڑے کم نیں۔ جا کم کر۔ اوئے ایڈی سوہنی کڑی کدھر چلی؟ ادھر آ۔ جا اپنا کم کر جا کے۔ اوئے، مار نہیں۔ چل اپنا کم کر۔ چنڈ مار دینی۔ جا اپنا کم کر جا کے۔ اوئے ایڈی سوہنی کڑی کتھوں آئی؟ چل پراں دفع ہو۔ اوئے ایڈیاں سوہنیاں کڑیاں کتھوں آئیاں؟ میں تینوں کہنی پراں نوں۔ چل نی بھج نوری۔ او پر نوری بھج چلیے۔ چھیتی بھج گئی۔ کڑیاں کتھے بھیجیاں ای؟ باہر ہی سی، ایتھے ہی ہونیاں، کتے گئیاں۔ ایتھے کتھے گئیاں کھیلن؟ اوہ بچیاں نیں جنہاں نوں کھیڈن بھیج دینا، تینوں پتہ نہیں زمانے دا۔ میں تے کی ہو گیا، چھوٹیاں چھوٹیاں نیں ہلے، اوہناں نوں کی وچاریاں نوں۔ سویر دیاں گئیاں نیں تے اتھوں کی ٹائم ہو گیا؟ او نہیں، ایتھے ہی ہونیاں نیں، پیلیاں وچ ہی ہونیاں۔ جموں شموں ہیگے نیں لگے ہوئے تے اوہ گئیاں نیں، جدوں کی ہو گیا؟ توں اوہناں نوں سمجھانا تے سگوں اوہناں نوں آزادی دتی، کیہو جیہا زمانہ، ایہہ نہیں تینوں پتہ لگن ڈیا۔ ہاں جی پتر، کی ہویا؟ کتھوں آئیاں جے؟ ابو، اسی حویلی چوں آئیاں۔ حویلی چوں آئیاں، تہاڈے ساہ نال ساہ نہیں رلن دا، کی ہویا جی؟ کی مسئلہ؟ امی، اوتھے نا اک منڈا ہیگا سی، پتہ نہیں نشئی سی کہ پتہ نہیں کون سی، تے سانوں کہندا سی میں تہانوں جان ہی نہیں دینا، ساڈیاں بانہواں نہیں سی چھڈدا پیا۔ لے۔ اسی گنے توڑن ڈئیاں ساں تے ساڈی بانہہ پھڑی جاندا، فیر اسی ہتھ چھڈا کے اوتھوں دوڑیاں واں تے اگوں آہندا میں تہانوں جان نہیں دینا وی، اسی فیر اپنی جان چھڈا کے اوتھوں مساں ہی دوڑیاں واں۔ ویکھیا نا، جیہڑی گل دا ڈر سی اوہو ہی ہوئی نا۔ نہیں نہیں پتر، اگے توں انج نہیں ہوندا۔ چل۔ اوہو، کیہدا آ گیا جی فون؟ ہیلو، ہاں جی باجی، کی ہویا؟ او نہیں نہیں، کھلو، میں آ رہیا، بس میں آنا ہنے۔ کی ہویا؟ کیندا فون آیا؟ نال ہی پریشان ہو گیا۔ سیما نوں نا، سیما نوں، ہاں۔ چھبو نے نا، ہاں۔ ایہنوں ماریا ای۔ پیا ہن اوہدے کول ہو کے آئیے، علم نہیں کی ہویا اوہناں نوں۔ چل، اوہدی خبر لیندے جا کے۔ چلو چھیتی۔ لے نے پیسے اوہناں نے؟ لئے نیں پیسے تے دے داں گے پیسے، تیرے نسے جاندے نیں کتے؟ جا دفع ہو ایتھوں۔ میں اپنے ماں پیو نوں دساں گا۔ تے جا دس ماں پیو نوں جا کے، ماں پیو تیرا کی کر لے گا ساڈا؟ تے اوہ پیسے اوہناں نوں 2 دن ویسے اتے ہو گئے نیں، اوہ پیسے نہیں لا۔ جا دفع ہو جا، نہیں تے میں ایتھوں چک کے سر چ کوئی شے مارنی آ۔ جا، جیہڑا اپنے ماں پیو نوں دسنا دس دے جا کے۔ توں عورت نال نہ ہوندی، ہاں، تے فیر میں تینوں دسنا سی۔ کی دسدا توں، ہیں؟ اپنے آپ نوں سمجھنا کی اے؟ ٹھیک اے نا؟ کی مسئلہ دس نا۔ 10,000 روپیہ لے کے دے، میں اک گتاں گا ای۔ او دفع ہو جا، ایڈا توں اے گتنا، نکل جا ایتھوں، میں کہنی سر پھاڑ داں گی تیرا۔ چل نکل جا۔ تیرے جیہے کئی ویکھے، آیا توں وڈا گتن والا، تہاڈے گھر کوئی نہیں ہیگیاں۔ ایہو ای تے میرا طریقہ ایہناں لوکاں کول پیسے لٹن دا، کھان دا۔ تیرے ورگے کئی آئے 10,000 لیندے تے دیندے، آیا توں وڈا۔ اچھا، تے تائیں میں کہنا، ایہہ ٹچ فون تے ایہہ سوٹ بوٹ، ایہہ توں منڈیاں توں پیسے لے کے کھانی؟ میں کسے منڈے کنی پیسے لے کے کھانی، ایہہ تے میرا طریقہ بس پیسے لٹن دا۔ ایہہ چنگا طریقہ اے تیرا؟ یا تاں میں اپنیاں اکھاں نال ویکھاں نا، کناں نال سناں نا، توں میری بیوی ہو کے او غیر بندے توں توں پیسے لویں، ایہہ گل چنگی اے؟ او کیہڑے پیسے لئے نیں غیر بندیاں کولوں؟ موبائل لیا تے کی ہو گیا اے؟ لینا نہیں سی موبائل؟ اچھا چلو، کہندی توں صحیح اے، میرے کول تاں پیسے نہیں ہوندے سن، ہاں جی، جیہڑا میں تینوں لے کے دیواں۔ او گل سن، ہاں۔ ایہہ چھوٹے موٹے، ایہہ للوآں نال کولوں توں 5000، 10,000 لینی، ایہدے نال کوئی گزارا ہوندا اے؟ نہیں۔ او توں کوئی چنگی سامی ویکھ، او پیسے آلی پالٹی، ہاں۔ او اوہنوں پٹو پا، اوہدے کولوں پیسے کڈھ۔ تے فیر ویکھیں اپنے دیہاڑے، دناں دے وچ جیہڑے دن نیں نا، دیہاڑے چینج ہوندے جان گے۔ ہاں، کہندا تے توں ٹھیک اے۔ ہاں۔ انج ای ہن کرنے آں۔ چل ٹھیک اے۔ ہاں۔ توں ہن بہہ کے نا کوئی 10-15 نمبراں تے ہیلو ہائے کر، جیہڑا تینوں صحیح لگے، اوہدے کولوں پیسے کڈھ۔ چل ٹھیک اے۔ آ جا فیر چلیے، آ جا۔ اچھا، ایہہ راتی آلے بندے توں کتنے پیسے لئے نی؟ او 10,000 لیا، ہور کنے لئے نیں؟ او 10 تاں اس کالے جیہے بینگن وتاؤں کولوں لئے ای نا۔ او جیہدے نال راتی لگی ہوئی اے، جیہڑا کہہ رہیا سی میرا نک بڑا تکھا اے، اکھاں موٹیاں نیں، اوہدے کولوں کتنے لئے نیں؟ اوہدے کول 20,000۔ اوئے، 20,000۔ لے فیر 10,000 تیرا تے 10 میرا۔ ٹھیک اے۔ ہیں؟ ہاں، ٹھیک ہو گیا۔ ہاں، تے میری گل سنو۔ ہاں۔ اوئے، میرا دل سی، حالات جے بڑے خراب ہن۔ ہاں۔ اوئے، آپاں کوئی موٹر سائیکل لے لئیے، کوئی اک دو بندے ہور ٹھگ لویں ہاں تے چنگا نہیں سی؟ چلو، کچھ سوچنی آں اس بارے وی۔ آہو۔ ہاں۔ اج اک دو بندے نال ہورناں نال پٹو پا۔ چلو، سوچنے آں۔ توں کدی روپیہ 50,000 میں لے کے دے دیویں اس طرح لڑکیاں نوں پھسا پھسا کے۔ ہاں۔ اوئے۔ بھائی آ۔ شرم نہیں آندی تینوں؟ او کی شرم، اسی تاں میاں بیوی آپس وچ۔ انسان، بے غیرت انسان، کی بڈھی نوں کہن ڈیا؟ اوئے اسی تاں لٹ لٹ کے لیا لوکاں کولوں۔ اوئے اسی تاں دکھ سکھ دیاں گلاں کر رہے آں۔ توں وی نال اوہدے اونج دی ہوئی اے۔ او نہیں بھائی، اس تے اپنیاں گلاں کر رہے۔ تے سنیا نہیں اے، 10,000 اوہدے کولوں لیا، 20,000 اوہدے کولوں لیا۔ بھائی نے ساریاں ہی سن لیاں نیں۔ 20,000، ڈب کے مر جاؤ تسی دوویں ای۔ نہیں، ایہہ تہانوں حرکت اچھی لگدی اے؟ او دس، توں تے اپنے کول بڑا ہے نہیں جی میں عزت دار آں، میں انج، تے ایہہ کی اے؟ لچ تلن ڈیا۔ آ ککی بھرا۔ لک لک کے کہن ڈیا نی، اوہدے کولوں وی لیا تے اوتھے کولوں وی لیا۔ آ ککی بھرا، تینوں پتہ تاں ہے کہ میں بے روزگار ہاں اور میرے کول کم کوئی نہیں۔ جے میری بیوی نے کوئی کمائی کر لئی اے تے تینوں دکھ لگ گیا اے۔ کمائی انج کری دی؟ بے غیرتی ہیگی اے ایہہ، بے غیرتی نری۔ ڈب کے مر جا اس توں اچھا تے۔ بڈھی نوں توں انج کہن ڈیا۔ او آپ جا کتے دیہاڑی لا، مزدوری کر، نکل ایتھوں۔ صحیح کم کیتا وے، پیسے لیندے ای او بھائی، آپی توں وی صحیح کم کیتا وے۔ تہانوں عقل نہیں سی ہے کہ تسی انج نہیں کم کرنا۔ تے کی کریے؟ شرم نہیں آن ڈئی انہاں نوں، ماڑے لوکاں نوں، غریباں نوں انج کردے نیں۔ انج کریدا کوئی، کسے کول لئی دے نیں؟ او میرے توں غلطی ہو گئی اے، تے میں اگاں بیوی نوں وی سمجھاواں گا کہ ایہو جیہے کم، کہ لوکاں نال گلاں نہ کرے فون تے۔ تے جیہڑے لتے ای اوہناں کولوں؟ اوئے او تاں بڈھی تیری نے۔ اوئے او کی کہنا لوکاں نوں؟ اوئے او واپس کرو اگلیاں دے۔ کھا گئے، ہن کتھوں واپس کریے؟ غیرت مند، واپس کر۔ اوئے او تاں دیہاڑیاں لا جا کے مستریاں دے نال۔ او تاں اسی کھا کھو گئے آں، ہن کی کریے، کتھوں دیویے؟ شرم آنی چاہیدی ویسے تہانوں، تہانوں شرم آنی چاہیدی، غیرت آنی چاہیدی تے انج دیاں حرکتاں توں کینوں کہندے نیں؟ تے بڈھی اپنی نوں کہن ڈیا، حرام دے وچ ایہہ نا شامل ہو جاندا اے ایندا رزق۔ اے ککی بھائی، توں بالکل صحیح کہنا ایں۔ تے کاش ایہہ گلاں توں سانوں پہلے سمجھا دتیاں ہوندیاں۔ توں ہی کہنا، توں ہی کہنا اے کہ وی نہیں میری صحیح ہیگی۔ کھانا وی پیا نا، کل نوں توں فیر ایہہ کہنا۔ لڑائیاں فیر تے وچ شروع ہو جاندیاں نیں۔ کھانا وی آپ، مڑ کے فیر الزام اوہدے تے لا دینا۔ لوکاں نے اینیاں گلاں کرنیاں نیں، تہانوں پتہ تسی کنج دا کم کیتا وے؟ آپی تسی پیسے لے کے کھاندے پئے جے۔ بھائی، تسی وی آپی نوں سمجھاؤ، تسی وی نال رل کے کھاندے پئے جو۔ نہیں، اوہ تے آپ کہندا اوہنوں لے جا۔ اچھا، ہن بھرا توں معافی منگ، اساں غلط کم کیتا، منگ معافی۔ بھائی، مینوں معاف کر دیو، غلطی دی معافی دے دیو۔ توبہ کر لوو، فیر لوکی گلاں کرن گے، آپی انج نہیں کریدا۔ بیٹا، انج نہیں کردے ہوندے، کماؤ حلال رزق۔ ادھی روٹی وی آوے نا، ادھی روٹی تے اوہ وی کہو اللہ تعالیٰ دا شکر۔ جی ہاں بھائی، اللہ۔ تے حرام دے وچ کی حاصل ہونا؟ ہاں جی۔ تے ایہہ وے کہ بہت اچھے ہو کہ بھئی تسی نیک ہو گئے ہو۔ تے آئندہ توں قسم اٹھا لو کہ نا یا اللہ پاک، اسی اس طرح دی حرکت نہیں کراں گے۔ اللہ سوہنیا، معافی منگ لو اللہ تعالیٰ۔ میری توبہ، ساڈے توں جیہڑی غلطی ہو گئی، مینوں معاف کریں۔ ہاں جی۔ ایہہ میں جیہڑی اپنی بیوی نوں پٹھیاں سدھیاں متاں دیندا سی، ایہہ میں بڑی غلط دے رہیا سی، کیونکہ اس طرح بیویاں خراب ہو جاندیاں، ہاں جی۔ اوہناں دے جھگ اتر جاندے۔ تے ایہہ شکر ہے تسی ٹائم تے آ گئے ہو، ساڈیاں اکھاں کھولیاں نیں۔ ہاں۔ اج توں بعد میں ایہو جیہا کم نہیں کراں گا۔ ٹھیک ہے۔ جاؤ ہن تسی نا، ہاں۔ آئندہ توں اولامبھا نہ آوے مینوں۔ نہیں آئے گا۔ آ پتر چلیے۔ آ جا۔